ریڈیو صدائے حریت جموں کشمیر ہے پیش خدمت ہے خصوصی اپڈیٹ۔ مقبوضہ کشمیر وچ پرتشدد بھارتی فوجی آپریشن جاری ہے۔ مقبوضہ کشمیر دے شوپیاں، بارامولہ اور بڈگام اضلاع وچ بھارتی فوجیاں سن بڑے پیمانے دے اتے پرتشدد محاصرہ، کریک ڈاؤن اور کار تلاشیاں دا آغاز کیتا ہے۔ بھارتی فوجی ان پرتشدد آپریشن دے دوران کشمیریوں کو مارنے، پریشان کرنے اور سزا دینے دے بہانے دے طور دے اتے طاقت تا وحشیانہ استعمال کر دین۔ مقبوضہ کشمیر وچ خوفناک فوجی آپریشناں دے دوران بھارتی فوجی بچوں اور خواتین کو بھی نہیں بخش دے۔ گن پورہ میمندر شوپیاں وچ حال ہی وچ جاری محاصرے دے دوران ایک نوجوان اعتماد احمد ڈار کو گولیاں مار کے شہید کیتا گیا، جبکہ آدھی درجن دے زیادہ لوگوں کو پیلٹ اور آنسو گیس دے بڑے پیمانے دے اتے استعمال تھی شدید زخمی کر کے دا۔ پورا علاقہ بدستور بھارتی فوجی محاصرے وچ ہے، جبکہ وارپورہ سوپور دا بھی حال ہی وچ محاصرہ کر کے فائرنگ اور گراں وچ مصنوعی روشنی دا انتظام کیتا گیا۔ ادھر پوری رات بھارتی فوجی آپریشن جاری رہا۔ عالمگیر کرونا وبا بیماری دے دوران بھی مقبوضہ کشمیر وچ پرتشدد بھارتی فوجی آپریشن جاری ہے۔ بھارتی پولیس سربراہ دلباغ سنگھ سن حال ہی وچ مقبوضہ کشمیر وچ پرتشدد فوجی آپریشن جاری رکھنے دا آخیا سا۔ مقبوضہ کشمیر وچ تعینات بھارتی فوجیاں سن مارچ 2020 تھے کہن کے مئی 2021 تک وبائی مدت کے دوران 5250 مرتبہ کریک ڈاؤن آپریشنز اور کار تلاشیاں دی کاروائیاں کیتیاں۔ کشمیریوں کو بھارتی فوجیاں دے ہاتھوں ہر دن دی بنیاد دے اتے قتل، گرفتاریاں، نظر بندیاں، چھاپاں اور کریک ڈاؤن دا سامنا کرنا پے رہا ہے۔ مقبوضہ کشمیر وچ کرونا وبائی امراض دے آغاز تھی بعد تھی 281 کشمیری قتل، 893 زخمی اور 3120 گرفتار کیتے جا چکے ہیں۔ مودی دی قیادت وچ فسطائی بھارتی حکومت تے جابرانہ ہتھ کنڈے صرف کشمیریاں دے بھارتی غلامی تھی آزادی حاصل کرنے دے عزائم کو اور زیادہ مضبوط کر رہے ہیں۔ کشمیری عوام دے خلاف نازی ازم دی پیروکار RSS دی حمایت یافتہ بھارتی حکومت تے ظالمانہ اقدامات تھی مقبوضہ کشمیر وچ انسانی حقوق دی صورتحال اور زیادہ ابتر ہو گئی ہے۔ بھارتی مظالم تھی دو چار اہل کشمیریوں کو بچانے دے واسطے عالمی برادری کو اپنی خاموشی ترک کر کے جاگنا ہو سی۔ جدھر ایک طرفوں پوری دنیا وچ کرونا وبا سن تباہی مچائی ہے اور لوگ انسانیت تے بچانے دے حصول دے واسطے دوڑ وچ لگے ہوئے ہیں، تو ادھر ہی فسطائی مودی مقبوضہ کشمیر دی جغرافیائی حیت اور آبادی دا تناسب تبدیل کرنے دی بھرپور کوشش کر رہا ہے۔ بھارت تھی بڑی بڑی بساں ہر روز لوگوں کو کہن کے مقبوضہ کشمیر پہنچ رہی ہیں۔ ان غیر ریاستی لوگوں کو نہ تو مقبوضہ کشمیر آنے تھی روکیا جا رہا ہے اور نہ ہی انہاں کولو کرونا منفی ٹیسٹ طلب کیتا جا رہا ہے، جس تے اتے مقبوضہ کشمیر دی تمام مکتبہ فکر تشویش دا اظہار کر رہے ہیں اور یہ سوال کر رہے ہیں کہ ایک غیر ریاستی لوگوں کو کس دی پشت پناہی دے اتے مقبوضہ کشمیر آنیا جا رہا ہے۔